الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على آل إبراهيم وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه واصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. يا أيها الناس اتقوا ربكم واخشوا يوما لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق فلا تغرنكم الحياة الدنيا ولا يغرنكم بالله الغرور. سامعین محترم،
صحیح البخاری دے اندر روایت موجود ہے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کردے ہیں، امام الانبیاء سید و ولد آدم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مومن اور فاسق و فاجر دے درمیان جو گناہ دی کیفیت ہے انہوں بیان فرمایا۔ آپ فرماندے نے ان المؤمن یرا ذنوبہ کأنہ قائد تحت جبل، مومن بندہ، نمازی بندہ، روزے دار بندہ، اللہ دا فرما بردار بندہ جدو انسان ہون دے ناتے او دے کولوں غلطی ہو جاندی ہے، گناہ ہو جاندہ ہے، اللہ دی نافرمانی سرزد ہو جاندی، او دی کیفیت ہوندی ہے کأنہو قائد تحت جبل، گویا کہ وہ ایک بہت بڑے پہاڑ دے نیچے وے، ہونے پہاڑ گڑیا تے اینو تباہ کر دیوے گا، اینو ہلاک کر دیوے گا، اے دی جان خطرے اندر چلی جائے گی۔ یعنی مومن تے گناہ او دی طبیعت تے بڑا شاک گزرد ہے، مومن کولوں جدوں غلطی ہوندی ہے، نمازی بندے کولوں جدوں نافرمانی ہوندی ہے، او اس نافرمانی تے ہمیشگی نہیں کردا، اس نافرمانی تے مستقل گناہ شروع نہیں کر دیندا، بلکہ وہ تڑپ دے او دی طبیعت بے چین ہو جاندی ہے، بے قرار ہو جاندی ہے، اس بات تے محنت کردا ہے میرا یہ گناہ معاف ہو جائے اور آئندہ میں اس گندگی اس دلدل اندر نہ پھسا۔ اے دے مقابلے تے جیڑا اللہ دا باغی ہے، اللہ دا نافرمان ہے، سرکش ہے، فاسق و فاجر، فرمایا وَإِنَّ الْفَاجِرَ يَرَا ذُنُوبَهُ كَذُبَابٍ مَرَّ عَلَىٰ أَنفِهِ، جدو اللہ دا باغی بندہ، سرکش بندہ، نافرمان بندہ گناہ کردہ ہے، او دی طبیعت کوئی بے چینی اور کوئی او دی طبیعت مشکل اور مشقت دی کیفیت نہیں ہوندی، بلکہ او بڑے تو بڑے گناہ نو انج سمجھدا ہے کہ او گویا نک تے مکھی بیٹھی سی، ہاتھ مار کے انہیں اڑا دیتی ہے، بس وہ بالکل اپنی زندگی اسے مستی اندر، اسے گندگی اندر، اسے خباثت اندر، اونا گناہاں اندر ہی بسر کردہ ہے، او دے دل اندر تڑپ پیدا نہیں ہوندی میں گناہ چھڑ دیاں، نافرمانی چھڑ دیاں، اللہ دی بغاوت چھڑ دیاں اور میں نیکیاں والی زندگی، اعمال صالحہ والی زندگی گزارا۔ اے مومن اور منافق، فاسق و فاجر، اللہ دے باغی دے درمیان گناہ دی کیفیت ہے۔ جدو ایک نمازی بندہ گناہ کردہ ہے تے او دے تے او ہمیشگی نہیں کردہ، مومن دی ایک کیفیت نہیں ہوندی کہ انہیں ایک گناہ کیتا ہے، آج بھی کیتا ہے، کل پھر کیتا ہے، پرسوں پھر کیتا ہے، سال ہا سال گزر گئے نے، اسے گناہ اندر ہی زندگی گزار رہا ہے اور انہوں پرواہ ہی کوئی نہیں، او دی طبیعت بے چینی کوئی نہیں۔ جویں آج ساڑھے معاشرے دے اندر کنے ہی ایسے افراد موجود نے کہ 15 سال تو 16 سال تو ایک گناہ شروع کر دینے، سنت دا قتل شروع کر دینے، اپنی شکل نو بگاڑنا شروع کر دینے،
پھر سال ہا سال 60 سال دی زندگی 70 سال دی زندگی 80 سال دی زندگی ہو جاندی ہے، گناہ کردہ تھکدا نہیں، 60 سال زندگی گزر گئی گناہ اندر، روزانہ ایک گناہ کردہ ہے، صبح اٹھ کے پہلا جرم ہی انہیں یہ کرنا ہے کہ میں اپنی شکل بگاڑنی ہے، سنت دا قتل کرنا ہے۔ فرمایا مومن دی ایک کیفیت نہیں ہوندی، مومن دی تے ایک کیفیت ہوندی ہے، اللہ نہ کرے انسان ہوندے ناتے کتے کمی بیشی ہو جائے وہ تے تڑپ دے حل تلاش کر دے، میرا ایک گناہ معاف ہو جائے اور آئندہ میرے کولوں ایک غلطی سرزد نہ ہوئے۔ مومن ایس گلتے محنت کردا ہے، مومن ایس انداز نہ زندگی بسر کردا ہے، اتنا اعلیٰ کردار ہوندا ہے۔ بہت سارے ایمان والے نمازی جدوں وہ اس بات تے کوشش کردے نے، محنت کردے نے کہ یار میں گناہاں دی زندگی چوں باہر نکل آواں، میں نیکیاں والی زندگی کراں، اعمال صالحہ والی زندگی گزاراں، اللہ دی فرما برداری اور اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی فرما برداری والی زندگی بسر کراں، لیکن انہوں کوئی طریقہ سمجھ نہیں آوندا، کوئی تدبیر سمجھ نہیں آوندی، کوئی لائن اور رستہ انہوں نظر نہیں آوندا کہ میں کیویں گناہاں تو نکلاں۔ تو اللہ ذوالجلال نے اہل ایمان تے ساڈے تے اے بھی احسان کیتا ہے، اے بھی انعام کیتا ہے، جتھے اللہ نے باقی مسائل دا حل بیان کیتا ہے اوتھے میرے خالق و مالک نے ساڈے تے اے انعام کر کے اس مسئلے دا بھی حل بیان کیتا ہے کہ اگر چاہندے ہو ساڈی زندگی چو گناہ ختم ہو جان، ساڈی زندگی چو اللہ دی نافرمانی نکل جائے، اللہ دی بغاوت نکل جائے، رب دی نافرمانی اور گناہ اور فسق و فجور دی گندگی اور خباثت ختم ہو جائے، تو کیڑا طریقہ ایسا ہے کہ جدے نال اسی اپنے آپ نو گناہاں تو بچا سکنے ہاں؟ تو اللہ ذوالجلال دے قرآن نے 4 طریقے بیان فرمائے نے، جیڑا بندہ اے 4 کم کر لیندا ہے، اے 4 طریقے اختیار کر لیندا ہے، اللہ ذوالجلال انہوں اپنی خاص رحمت دے نال، خاص قدرت دے نال، خاص طاقت دے نال گناہاں والی زندگی تو کڈ کے نیکیاں والی زندگی دے رستے تے چلا دیندے نے۔ اگر چاہتے ہو کہ گناہاں والی زندگی ختم ہو جائے، نیکیاں والی زندگی ایمان دی چادر سفید ہو جائے اور اس ایمان دی چادر تے قیامت والے دن کوئی داغ اور کوئی دبا نہ ہوئے، تو اے 4 کم اپنی زندگی اندر کر لو، ایس زندگی تے نہج، ایس نہج تے زندگی گزارنی شروع کر دیو، اللہ گناہاں والی زندگی تو بچا لین گے۔ وہ 4 کم کہرے نے، قرآن دے الفاظ تے غور فرمانا۔ اللہ فرماندے نے یا ایوہ الناس اتقوا ربکم واخشوا یوما لا یجزی والد عن ولدی ولا مولود هو جاز عن والدہ شیئا ان وعد اللہ حق فلا تغرنکم الحیات الدنیا ولا یغرنکم باللہ الغرور۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا یا ایوہ الناس اتقوا ربکم، اے ساری کائنات دیو لوگو اپنے رب دا ڈر پیدا کر لو، اپنے رب دا تقوی پیدا کر لو، واخشوا یوما لا یجزی والد عن ولدی، اور اس دن دے کولوں ڈر جاؤ جس دن باپ اپنی اولاد دے کسے کم نہیں آئے گا، ولا مولود ہوا جاز عن والدہ شیئا، تے نہ ہی کوئی اولاد اپنے ماپیاں دے کسے کم آئے گی۔ ان وعد اللہ حق، یقیناً اللہ دا وعدہ بہت بڑا سچا وعدہ ہے، فلا تغرنکم الحیات الدنیا، تو انو دنیا دی زندگی کسے دھوکے اندر مبتلا نہ کر دے وے، ولا یغرنکم باللہ الغرور۔
کفر تے تواڈا جڑا ازلی دشمن ہے سب تو بڑا دشمن ہے شیطان او توانوں تواڈے رب دے بارے بھی کسے دھوکے اندر مبتلا نہ کرے بندہ گناہاں تو بچنا چاہتا ہے پہلا طریقہ اللہ ذوالجلال نے بیان کر دیتا ہے فرمایا یا ایھا الناس اتقوا ربکم اور ساری کائنات دیو لوگو اپنے رب دا ڈر پیدا کر لو اپنے رب دی حیبت اپنے دل اندر پیدا کر لو جدو بندہ اللہ دا ڈر پیدا کر لیندا ہے حقیقی معنی اندر اللہ دی حیبت پیدا کر لیندا ہے پھر وہ بندہ گناہ نہیں کر سکدا اللہ ذوالجلال نے پہلا طریقہ بیان کیتا ہے کہ گناہاں تو بچنا چاہندے ہو تے میرا ڈر اپنے دل اندر پیدا کر لو اور میرے پیغمبر علیہ السلام نے بھی یہ ہوئی بات ارشاد فرمائی ہے روایت جامع ترمذی اندر ہے جگاں دے پیر فرماندے نے اگر گناہاں تو بچنا چاہندے ہو اتق اللہ حیث ما کنتا پھر اپنے رب کو ڈر جاؤ جتھے بھی ہوو خلوت اندر بھی رب دا ڈر ہوئے جلوت اندر بھی رب دا ڈر ہوئے ظاہر اندر بھی رب دا ڈر ہوئے باطن اندر بھی رب دا ڈر ہوئے دکان اندر بھی رب دا ڈر ہوئے مکان اندر بھی رب دا ڈر ہوئے بازار اندر بھی رب دا ڈر ہوئے کارخانے اندر بھی رب دا ڈر ہوئے فرمایا جتھے بھی ہو وہ اللہ دے کولو ڈر کے زندگی گزارو گے اے اللہ دا ڈر ایسی طاقت ہے پھر تسی گناہ نہیں کر سکو گے جدوں اللہ دا ڈر پیدا ہو جائے گا پھر تسی اپنی زندگی گناہاں تو بچا لو گے اور رب دا وعدہ ہے جیڑا بندہ اللہ دا ڈر پیدا کر لوے گا اللہ ذوالجلال گناہاں والی زندگی تو کڈ کے انہوں نیکیاں والی زندگی تے چلا دیں گے قرآن فرمایا والی من خاف مقام ربی ونہى النفس عن الہوى جیڑا بندہ اللہ دا ڈر پیدا کر لوے گا جیڑا بندہ اللہ دے کولوں ڈر جائے گا فرمایا او بندہ اپنی خواہشات نو اپنے قابو اندر کر لوے گا وہ اپنی خواہشات نو گناہاں تے فسق و فجور تو بچا لوے گا کتے اللہ فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا جیڑا بندہ تقوی اختیار کر لوے گا جیڑا بندہ اللہ دا ڈر اختیار کر لوے گا یجعل لہ مخرجا اللہ ذوالجلال گناہاں والی زندگی تو نکال کے انہوں نیکیاں والے رستے تے چلا دیں گے اے ضلالت والی زندگی تو نکال کے اللہ ہدایت دے رستے تے چلا دیں گے رب دا وعدہ ہے جے تقوی اختیار کرے گا تے رب گناہاں تو بچا لیں گے اور جنہ تقوی اختیار کیتا ہے واقعتاً جدو اللہ دا ڈر پیدا ہو گیا پھر بندہ گناہ نہیں کر سکیا اے ایسی اللہ طاقت ہے دلیل صحیح البخاری اندر ہے جگان دے پیر فرماندے نے 3 بندے بنی اسرائیل دے سفر کر دے جا رہے نے رستے اندر طوفان آ جاندا ہے بارش دے طوفان تو بچن واسطے اے تینوں بندے ایک غار اندر پناہ حاصل کر لیندے نے ایک عذاب تو بچن واسطے غار اندر پناہ حاصل کر دے نے اتو بہت بڑا پتھر تھڑک دا غار دے منہ اگے آ کے غار دا منہ بند کر دیندا ہے ایک عذاب تو بچے نے دوسری مصیبت اندر پھنس جاندے نے جدو انہاں نے ویکھیا پتھر تے بہت وزنی ہے 3 بندے کی 3 بندے بھی رل کے زور لگان تے غار دا منہ نہیں کھول سکدا اے تینوں بندے کہن لگے یار اپنا کوئی نہ کوئی نیک عمل اللہ دی بارگاہ اندر پیش کر کے دعا کرو شاید اللہ او عمل دی برکت دے نال سانو اس مصیبت تو نجات عطا کر دے انہاں چوں ایک بندہ اٹھے ہے انہیں دعائے کیتی ہے اللہ تو جاننا میرے چچے دی بیٹی اللہ میں پیار بڑا کر
کردا، میں انہوں اپنی حوث دا نشانہ بنان واسطے ایری چوٹی دا زور لگا دیندا، لیکن او ایمان تے مضبوط ہے، توکل تے مضبوط ہے، او دے دل اندر اللہ دا ڈر مضبوط ہے، اینی دعوت دے نال اینا مجبور کرم دے نال بھی اللہ گناہ تے آمادہ نہیں ہوئی۔ پھر حالات بدلے، آخر تنگیاں نے ایسے ڈیرے پال ہے، مجبوری دی وجہ تو آخر میرے کو لائی کہ 100 دینار دا بندوبست کر دیتے میں تیری خواہش نو پورا کر دیاں گی۔ اللہ دے نبی فرماندے نے اے بندہ انہیں بڑی محنت کیتی ہے، بڑی کوشش کیتی ہے، 100 دینار اکٹھا کیتا ہے، سونے دا دینار ہے، کوئی چھوٹی رقم تے نہیں، لکھاں روپے بن دے نے، کنی محنت کیتی ہے نے 100 دینار اکٹھا کرم دے، جدو پیسے آندہ بندوبست ہو گیا ہے، پیسے تھما دیندہ ہے، خلوت اختیار کر لیندہ ہے، این برائی دا وقت ہے، تے عورت آندی ہے اتق اللہ ولا تفض الخاتم الا بحقی، اور نوجوان اللہ کو لون ڈر جا، نہ حق مہر نہ توڑ۔ اے بڑا گہرا اشارہ سی، جدوں اللہ دے ڈر دا دعوت دیتی ہے، اللہ دے ڈر دی نصیحت کیتی ہے، اللہ دا ڈر پیدا ہو گیا ہے، جن نے اینی محنت کیتی ہے اس گناہ واسطے، دن رات ایک کر دیتا ہے، آندہ اللہ میں تیری رضا دی خاطر بند کمریاں جو گناہ نہیں کیتا، اللہ تیرا ڈر پیدا ہو گیا ہے، این برائی تو این گناہ تو میں بچ کے انہوں اچھے انداز دے نال فارغ کر دیتا ہے کہ جار رقم بھی لے جاتے اپنے کر چلی جا۔ اللہ دا ڈر پیدا ہویا ہے، آندہ اللہ جے اے عمل تیری رضا واسطے سی، اس مصیبت تو سانو نجات عطا کر دے۔ پتھر تھوڑا جیا پیچھے ہٹ جاندہ ہے، دسنا مقصود ہے جن نے گناہ واسطے اینی محنت کیتی ہے، جدو اللہ دا ڈر پیدا ہو گیا تے پھر گناہ نہیں کر سکیا۔ اے ہوئی طریقہ اللہ نے بیان کر دیتا، یا ایوہ الناس اتقوا ربکم، اے دنیا کائنات دیو لوگو، اگر گناہاں تو بچنا چاندے ہو تے اللہ دا ڈر پیدا کر لو، اللہ دا خوف پیدا کر لو۔ اسی طرح سنن البہقی اندر روایت موجود ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ جنگل بیابان تے عرب دے صحرا اندر دوپہر دا وقت آرام کر رہنے، اینا ایک جگہ تے پڑاؤ پایا تے جدو کھانے دا ٹائم ہویا دسترخوان لگایا، کولوں دی ایک چرواہا بکریاں چراندہ چراندہ اینا دا صاحبان ویک کے سایہ ویک کے اینا دے قریب بیٹھ جاندہ ہے، تے حضرت عبداللہ بن عمر فرماندے نے اے چرواہے آ توی ساڑے نال کھانا تناول فرما لے۔ اے چرواہا اندہ اے اللہ دیا بندیا میں تے روزے دی حالت اندر ہاں۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ حیران ہو جاندے نے، عرب دے صحرا دی گرمی ہے، بکریاں چرا رہے ہیں تے اللہ دے ڈر دی وجہ تو انہیں نفلی روزہ رکھے ہے، آندے نے چلو اے دی آزمائش کران امتحان لواں کنہ کو اللہ دا ڈر ہے۔ کہن لگے یار چل انج کر اس بکریاں دے ریوڑ چو ایک بکری سانو دے دے، اسی تینوں قیمت دے دیں گے تے تو اپنی شام دی افطاری دا کوئی بندوبست کر لیں یا اپنی ضرورت پوری کر لیں۔ اے چرواہا کہن لگا بات اے وے اے بکریاں میریاں نہیں، اے تے میرے مالک دیاں نے تے میں مالک دی اجازت تو بغیر بکری سیل نہیں کر سکدا۔ حضرت عبداللہ بن عمر فرماندے نے یار پھر کیڑی گل ہے، تیرا مالک کیڑا روز بکریاں گندا ہے، انہوں کی پتا کہ اج بکریاں اینیاں رہ گئیاں نے، جے ابل تے روز گندا نہیں، جے اج گینی لوے اتفاق دے نال تے کہہ دیں پیڑیا کھا گیا سی یا بکری کتے اگے پیچھے ہو گئی ہے، اینے ریوڑ اندر ایک بکری دا غائب ہو جانا کیری کوئی ایڈی بات ہے۔ جدو عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اینی بات کہی ہے، چرواہا تڑف جاندہ ہے، آندہ ہے اللہ دیا بندیا اے تے دنیا دا مالک ہے، اینو ایک نہیں کئی طریقے آنال مطمئن کیتا جا سکتا ہے، لیکن اس گل دا جواب
جواب تے دیو این اللہ این اللہ این اللہ. اللہ نو کیویں مطمئن کراں گا, اللہ نو کی منہ وکھاواں گا؟ رب نو تے پتہ ہے نا بکری کنے کھادی ہے تے کنے گڑبڑ کیتی ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ تے انہیں جملیاں دی اینی رکت تاری ہوئی, فوراً انہاں دی زبان تے بھی جاری ہو گیا این اللہ این اللہ این اللہ. عبداللہ بن عمر بھی یہ ترانہ گائی جاندے نے. دسنا مقصود وے جنگل بیابان اندر چرواہے نو امانت اندر خیانت کرن تو اگر کسے چیز نے روکے ہے تے او اللہ دا ڈر ہے. اے ایسی اعلیٰ طاقت ہے, اے ایسی اعلیٰ قوت ہے. لہذا جیڑا بندہ اللہ دا ڈر پیدا کر لوے گا اللہ ذوالجلال انہوں گناہاں تو بچا لین گے. انج نہیں ہو سکتا کہ بندہ کہ یار میرے دل اندر رب دا ڈر بھی ہے پھر گناہاں تے ہمیشگی بھی کردہ جائے. آکھے میرے دل اندر اللہ دا ڈر بھی ہے نال اللہ دیاں نافرمانیاں بھی کردہ جائے. انج نہیں ہو سکتا. فرمایا جیڑا بندہ گناہاں تو بچنا چاہتا ہے پہلی تدبیر وے اللہ دا ڈر پیدا کر لوے. دوسرا طریقہ اللہ ذوالجلال فرماندے نے وَخْشَوْا يَوْمًا لَا يَجْزِي وَالِدٌ عَنْ وَلَدِهِ وَلَا مَوْلُودٌ هُوَ جَازٍ عَنْ وَالِدِهِ شَيْئًا. اس دن کولوں ڈر جاؤ جس دن باپ اپنی اولاد دے کسے کام نہیں آئے گا, اولاد اپنے ماپیاں دے کسے کام نہیں آئے گی. اس دن کوئی باپ اپنی اولاد دے کام نہیں آئے گا. کنا ہولناک کو دن ہوئے گا. فرمایا اس دن کولوں ڈر جاؤ, اس دن اللہ دی عدالت دی پیشی تو ڈر جاؤ. آج تے دنیا دی کیفیت ہے نا اولاد پکڑی جائے باپ آخری دم تک زور لگاندا ہے میرا بیٹا بچ جائے. پھر کیے جے جرم ہو گیا تے پھر کیے جے نے غلطی کر لئیے کسے نہ کسے انداز نالے سزا تو بچ جائے. کدی کسے دیاں سفارشاں باپ پاندہ ہے, کدی کسے دے سامنے جا کے آنسو بہاندہ ہے کہ میرا بیٹا سزا تو بچ جائے. کسے دا باپ پکڑیا جائے اولاد ایری چوٹی دا زور لگا دین دیئے. لیکن فرمایا او دن ایسا سخت دن ہوئے گا اے دنالوں عظیم تے مضبوط رشتہ کوئی نہیں. لیکن او دن باپ اپنی اولاد نو پل جائے گا, اولاد اپنے ماپیاں نو پل جائے گی. بلکہ چھڑانا اور در کنارے سفارش کرنا در کنارے اس دن دی تے کیفیت ہوئے گی. فرمایا یود المجرم لو یفتدی من عذاب یومئذ ببنی وصاحبتہ وأخیہ وفصیلتہ التی تؤوی ومن فی الارض جمیعا ثم ینجی. فرمایا اس دن دی تے کیفیت ہوئے گی مجرم تمنا کرے گا اللہ میری جگہ تے میری بیوی نو پکڑ لے. دنیا تے بیوی واسطے نے بڑے گناہ کیتے, بیوی دے نخریاں واسطے نے بڑے ظلم کیتے, بیوی دے نخریاں واسطے نے بڑیاں اللہ دیاں بغاوتاں کیتیاں. قیامت دا دن ہوئے گا آکھے گا اللہ میری جگہ تے میری بیوی پکڑ لے تے جہنم دا ایندھن بنا دے. وصاحبتہ وأخیہ دنیا تے اپنے بھائیاں دی وجہ تو انہیں بڑیاں نافرمانیاں کیتیاں نے, اپنے بھائیاں دی وجہ تو انہیں بڑا دھوکا تے فراڈ کیتا ہے. قیامت والے دن کہے گا اللہ میری جگہ تے میرے بھائی پکڑ لے تے منو چھڑ دے. دنیا تے اولاد واسطے کی کچھ والد نہیں کردا. قیامت والے دن کہے گا اللہ میری جگہ تے میری اولاد پکڑ لے. آخر میں بھی انہاں نو پالے ہے, میں محنت کیتی ہے. تے قرآن کہندا وفصیلتی التی تؤوی. قیامت والے دن تمنا کرے گا اللہ میری جگہ تے میری برادری پکڑ لے. دنیا تے برادری واسطے نے کنے گناہ کیتے, برادری واسطے نے کنا دین نو پیچھے چھڑ دیتا. جی خاندان نہیں مندا, برادری نہیں مندی, برادری چ کیویں نک رکھاں.
قیامت والے دن آکھے گا اللہ میری جگہ تے میری برادری پکڑ لے تے مینوں چھڑ دے وَمَن فِي الْأَرْضِ جَمِيعًا اللہ برادری لے کے بھی بیوی بچے لے کے بھی پہنا تے بھائی لے کے بھی جے میری خلاصی نہیں ہو سکتی وَمَن فِي الْأَرْضِ جَمِيعًا اللہ زمین چ جنے انسان سن سارے پکڑ لے ثم ينجی پھر مینوں نجات دے دے لیکن اس دن کوئی نجات نہیں ہوئے گی الاخلاء یومئذ بعضهم لبعض عدو فرمایا اس دن جگری یار بھی دشمن بن جان گے فرمایا گناہاں تو بچنا چاہندے ہو تے اس دن دیاں ہولناکیاں اپنے ذہن اندر رکھ لو اس دن دے تصور اپنے ذہن اندر رکھ لو کہ جدوں کوئی کسے دے کم نہیں آئے گا تے جدوں یہ تصور پیدا ہو جائے پھر بندہ گناہ نہیں کر سکدا یہ ایسا ہولناک دن ہے یہ تے اج ساڈے کیفیت ہے نا اللہ دے قرآن نے دو بڑے واقعات بیان کیتے نے ساڈی تربیت واسطے ساڈی اصلاح واسطے کہ او دن کڈا ہولناک کہ باپ نے کسے دے کم کی ہونا ہے بلکہ اللہ دے نبی بھی اپنے بیٹیاں نو نہیں چھڑا سکن گے جے باپ اللہ دا نبی ہے بیٹا کافر ہے تے باپ بھی اپنے بیٹے دے کسے کم نہیں آئے گا بیٹا رب دا نبی ہے باپ مشرک ہے باپ کفر دی حالت تے فوت ہو گیا ہے اے بیٹا اپنے باپ دے کسے کم نہیں آئے گا اللہ نے قرآن اندر جناب نوح علیہ السلام دا واقعہ بیان کیتا ہے جناب نوح علیہ السلام نو حکم ہو گیا اے میرے نبی نو کشتی سوار کر لو کشتی بنا لو تے کشتی تے اپنے ایمان والے انو سوار کر لو جدو سارے ایمان والے سوار ہو جان پھر میرا نام لے کے کشتی نو ریڑ دیتا جائے بسم اللہ مجریہا و مرساہا ان ربی لغفور الرحیم اللہ دے نبی جناب نوح علیہ السلام نے رب دے حکم دے نال کشتی نو ٹھیل دیتا ہے تے جدو کشتی تھوڑا جہا اگے چل دی ہے نبی نوح علیہ السلام نے پیچھے نظر ماری ہے پیچھے رہن والیاں دے اندر جناب نوح علیہ السلام دا سگا بیٹا بھی ہے باپ دی محبت جوش مار دی ہے تے باپ آندا یا بنی ارکب معنا ولا تکم مع الکافرین پترا آ میری کشتی اندر سوار ہو جا جے اللہ دے عذاب تو بچنا چاہنا ہے تے بیٹا اندہ کالا سآوی الى جبل یاسمنی من المائی کالا لا آسم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین جناب نوح فرماندے نے بیٹا آ کشتی اندر سوار ہو جا بیٹا آمدہ ابا جی میں پہاڑ دی چوٹی تے چڑھ کے اپنے آپ نو بچا لوانگا تے جناب نوح فرماندے نے میرے بیٹے آج پہاڑ اللہ دے عذاب تو نہیں بچا سکدے آج اوہی بچے گا جدے تے عرش والا رب اپنی رحمتاں کر دے وے اے مکالمہ ہو رہے ہے باپ بیٹے دی گفتگو جاری ہے وحال بینہم الموج گفتگو دے دوران ایک موج آئی ہے تے نبی نوح علیہ السلام دیاں اکھاں دے سامنے رب نے انہاں دے بیٹے نو غرق کر دیتا ہے جدوں بیٹا غرق ہویا ہے تے جناب نوح علیہ السلام نے دوسرا رخ اختیار فرمایا ہے جناب نوح علیہ السلام فرماندے نے اے میرے اللہ ان ابنی من اہلی و ان وعدک الحق و انت احکم الحاکمین اللہ اے تے میرا بیٹا ہے میرے اہل وچوں ہے اللہ تو وعدہ کیتا سی
سی تیرے اہل نو بچاواں گا، اللہ میرے بیٹے نو بچا لے۔ رب جواب دیندے نے اے میرے نبی نو انہو لیس من اہلک انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بہ علم انی اعظک ان تکون من الجاہلین۔ اللہ فرماندے نے میرے نبی نو تیرا بیٹا تیرے اہل وچوں نہیں، اے نیکیاں والی زندگی نہیں گزاردا، کفر تے مر گیا، شرک تے مر گیا، لہذا آئندہ تو بعد اپنے بیٹے واسطے میرے کولوں سوال نہیں کرنا۔ اللہ نے ڈانٹ دیتا ہے۔ ویکھ لو جناب نوح علیہ السلام اولو العزم پیغمبراں وچوں نے، آدم ثانی دا لقب پان والے نے، اللہ دے برگزیدہ نبیاں چو ایک اللہ دے نبی اور اللہ دے رسول نے، سب تو پہلے صاحب شریعت رسول نے، اینا مقام تے اینا مرتبہ، لیکن بیٹا شرک دی حالت اندر مر گیا ہے تے باپ اپنے بیٹے نو نہیں بچا سکیا، تائیں صاحب دے دل بھی تڑپیا، وہ اندہ اے خالق کل، اے مالک کل، اے رازق کل، اے قادر کل، سبحان ہے تو، رحمان ہے تو، تیری صفتیں کوئی پا نہ سکا، قادر وہ نہیں بن سکتی نہیں جن سے کبھی ایک مکھی بھی، مکھی تو بنانا دور رہا، ایک بال بھی بدلا جا نہ سکا، اور تو جس کو ڈبونے پہ آئے پھر کس میں ہے طاقت پار کرے، مجبور رہا محبوب تیرا کشتی میں پسر کو بٹھا نہ سکا۔ فرمایا گناہاں تو بچنا چاہندے ہو، اس دن دیاں ہولناکیاں اپنے ذہن اندر رکھو، وَخْشَوْا يَوْمًا لَا يَجْزِي وَالِدٌ عَنْ وَلَدِهِ، جس دن کوئی باپ اپنی اولاد دے کسے کام نہیں آئے گا۔ فرمایا وَلَا مَوْلُودٌ هُوَ جَازٍ عَنْ وَالِدِهِ شَيْئًا، تے اس دن کوئی اولاد اپنے ماپیاں دے کسے کام نہیں آئے گی۔ اللہ دے خلیل جناب ابراہیم علیہ السلام کنہ اللہ نے مقام دیتا ہے، کنہ اللہ نے مرتبہ دیتا ہے، لیکن باپ شرک دی حالت اندر فوت ہو گیا ہے۔ روایت صحیح البخاری اندر ہے، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، باپ آکے گایا پتر ابراہیم آج دے دن میں تیری نافرمانی نہیں کرانگا، آج منو اللہ دے عذاب کولوں بچا لے۔ تے جناب ابراہیم فرمان گے اللہ اے میرا باپ ہے، تساں فرمایا سی میرے نال وعدہ کیتا سی کہ قیامت والے دن ابراہیم نہ توانو رسوا نہیں کرانگا، اللہ اے دن نالوں وڈی رسوائی کی ہے کہ میرا باپ اللہ تیری جہنم دا ایندھن بن جائے۔ اللہ فرمان گے میرے ابراہیم ما تحت رجلیکا، اپنے قدمہ والتے ویکھو تو اڈے قدمہ کی ہے۔ اینج ابراہیم علیہ السلام اپنے قدمہ وال ویکھن گے تے اللہ ذوالجلال جناب ابراہیم علیہ السلام دے باپ نو ایک چھوٹے جا جانور دی شکل دے کے قدمہ اندر جمع کر دیں گے، پھر اونا دیاں لتاں تو پکڑ کے اونا نو جہنم دا ایندھن بنا دیتا جائے گا۔ کنہ عظیم بیٹا ہے لیکن اپنے باپ نو اللہ دے عذاب تو نہیں بچا سکیا۔ جدوں اے کیفیت انسان دے ذہن اندر ہوئے کہ او دن حالت اور کیفیت ہوئے گی، سارا چٹھا کھول دیتا جائے گا۔ آج تے ماپیاں کولوں لک کے گناہ کرنا ہے کہ تے ماپیاں سامنے ذلیل نہ ہو جاواں، اس واسطے چھپ کے گناہ کر دے کہ میں کتے علاقے والے
ساریاں دے سامنے ذلیل نہ ہو جاواں۔ او دن کڈا ہولناک دن نے جدے بارے اللہ دا قرآن کہہ رہے ہیں یوم تبلی السرائر، اس دن سارے راز کھول دیتے جائیں گے۔ اتے قرآن کہہ رہے ہیں یوم اذن تحدث اخبارہا، اس دن زمین بھی اپنیاں ساریاں خبراں باہر کر دے گی۔ اللہ انہیں میری اس جگہ تے کھلو کے تیریاں نافرمانیاں کیتیاں، اس دن کیفیت ہوئے گی الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ فرمایا اللہ منہ تے مور لا دے گا، ہاتھ بول کے کہیں گے اللہ انہیں فلاں گناہ کیتا ہے، پیر گواہی دیں گے اللہ فلاں گناہ دی مجلس وال چل کے گیا ہے۔ اور جدوں سارے انساناں دے سامنے ایدہ کچا چٹھا کھول دیتا جائے گا، تیری کیفیت کی ہوئے گی۔ فرمایا گناہاں تو بچنا چاہنا ہے تے اس دن دی ذلت اور رسوائی اپنے دماغ اندر شامل کر لے، یقین پیدا کر لے۔ اور اللہ نے یقین دلان واسطے نا نال مزید جملہ بولے ہے، نال مزید بات سمجھائیے۔ فرمایا ان وعد اللہ حق، یقیناً اللہ دا وعدہ بہت سچا وعدہ ہے، اللہ دا وعدہ حق ہو کے رہن والا ہے۔ جی میں قرآن نے دنیا دے حوالے نال جیڑی جیڑی خبر دیتی ہے، دنیا دے حوالے نال قرآن دی کوئی خبر آج تک مائی دلال غلط ثابت نہیں کر سکیا۔ پھر یقین کر لے قبر دے بارے بھی قرآن دی خبر سچی ہے، پھر یقین کر لے حشر دے بارے بھی قرآن دی خبر سچی ہے، پھر یقین کر لے اس دن دیاں ہولناکیاں دے بارے بھی قرآن دی خبر سچی ہے۔ کسے نے کوئی کام نہیں ہونا، نہ دوبارہ دنیا دی زندگی ملنی ہے، لہٰذا گناہاں تو بچنا چاہتا ہے۔ اے دوسرا طریقہ اللہ نے بیان کر دیتا ہے وَخْشَوْا یوم لا یجزی والد عن ولدی ولا مولود هو جاز عن والدہ شیئا ان وعد اللہ حق۔ قرآن نے تیسرا طریقہ بیان فرمایا، فرمایا فلا تغرنکم الحیات الدنیا، گناہاں دی زندگی تو بچنا چاہتے ہو تے پھر دنیا دی زندگی توانو کسے دھوکھے اندر مبتلا نہ کر دے وے۔ دنیا دی زندگی جدو دھوکھا دیندی ہے پھر انسان گناہ کردا ہے، پھر انسان اللہ دیاں نافرمانیاں کردا ہے، پھر انسان جرم تے جرم کردا جاندا ہے۔ فرمایا دنیا دی زندگی توانو کسے دھوکھے اندر نہ پا دے وے، دنیا دی زندگی ہے سمداد نہ دھوکھا دیندی ہے تے انسان گناہ کردا ہے۔ قرآن پہلا دھوکھا دنیا دی زندگی دا اے وے کہ دنیا دی زندگی بندہ سمجھدا ہے کہ بس دنیا دی زندگی ہے، حالی میں کتھے مار چلنا، حالی مینوں کتھے موت آ چلی، حالی میں جوان ہاں، پھر میں بڈھیاں ہونا ہے، پھر میں بیمار ہونا ہے، پھر 4-5 سال کوئی منجی تے رہنا ہے تے پھر جا کے کتے موت آنی ہے۔ اے دنیا دی زندگی دا سب تو بڑا دھوکا ہے۔ فرمایا ان ہیا الا حیاتنا الدنیا نموت و نحیا وما نحن بمبعوثین۔ دنیا دی زندگی دا سب تو بڑا دھوکا اے وے کہ سمجھدا دنیا دی زندگی ہوئی ہے، اے دے بعد کوئی زندگی نہیں، اے دے بعد کوئی آخرت نہیں، کوئی نہیں اٹھایا جانا۔ جنہوں دنیا دی زندگی نے اس دھوکے اندر مبتلا کر دیتا کہ آ جگ مٹھا تے اگلا کس ڈٹھا، وہ پھر ہر جرم کردا ہے، ہر گناہ کردا ہے۔ فرمایا دنیا دی زندگی تو انو اس توکھے اندر مبتلا نہ کر دے وے، جے اس توکھے تو بچ جاؤ گے پھر گناہ نہیں کر سکو گے۔ جدو پتہ ہے ایک وقت آن والا موت دا جام پینا ہے، اللہ دی عدالت اندر پیشی ہونی ہے، ایک وقت آن والا ہے میرے نال کیفیت بنن والی ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى۔
کہ اسے زمین جو اللہ نے پیدا کیتا ہے ایک وقت آئے گا دوبارہ اسے مٹی اندر پہنچ جاواں گا، پھر ایک وقت آئے گا اللہ اس مٹی تو زندہ کر کے اپنے سامنے کھڑا کر لیں گے۔ دنیا دی زندگی دے دھوکھے اندر نہیں آنا، جے گناہ تو بچنا چاہندے ہو، نافرمانیاں دی زندگی تو بچاؤ چاہندے ہو۔ دنیا دی زندگی دا دوسرا دھوکھا اے وے، دنیا دیاں لذیذ ترین چیزاں، اے دنیا دے ماکولات، دنیا دے مشروبات، اے ملبوسات، اے زرق برق لباس جڑے نے، کوٹھیاں تے بنگلے جڑے نے، رہائشاں جڑیاں نے، عالی شان سواریاں جڑیاں نے، اعلیٰ تو اعلیٰ قسم دے کھانے تے پینے جڑے نے، اے انسان نو دنیا دی زندگی دھوکھا دیندی ہے۔ انسان اینا دنیا دیاں لذتاں پیچھے اپنی آخرت نو دا تے لگا دیندا ہے۔ فرمایا دنیا دی زندگی دے اس دھوکھے اندر نہ آیا جے، اس دھوکھے تو بچان واسطے اللہ نے عبادات رکھیاں نے، نماز رکھی ہے، تینوں بے حیائی تو روک دیے، فحاشی اور ریانی تو روک دیے، روزے جیسی عبادت رکھی ہے کہ تیرے اندر جڑیاں کھان پین دیاں محبتاں نے او جدو ضرورت تو بڑھ جان، روزہ تربیت کردہ کہ ضرورت تو زیادہ کھان پین دی محبت پیدا نہ کر، جنسی خواہش دی ضرورت تو زیادہ محبت تے روزہ تربیت کردہ، پھر اسی طرح مال دی محبت جنوں بڑھ جائے، بخل ہرس جدوں اے گناہ دی محبت زیادہ بڑھ جائے، پھر اللہ نے او دے واسطے زکاة جیسی عبادت رکھی ہے، اللہ دا دتا مار رب دی راہ چ خرچ کرے گا تے اے گناہ تے اس جرم تو بچ جائیں گا، دنیا دی زندگی دے دھوکھے اندر نہیں آئے گا۔ دنیا دی زندگی دا دھوکھا وطن دی محبت، بیوی بچیاں دی محبت جدوں ضرورت تو زیادہ بڑھ جاندی ہے، اللہ نے انہوں قابو کرنے واسطے حج جیسی عبادت رکھی ہے کہ 40 دن اپنا وطن بھی چھوڑ، 40 دن اپنا جڑا وہ معاملہ سارا چھوڑ کے اللہ دے کر چلا جا، جا کے حاضریاں دے دے، اللہ دے کر دیاں زیارتاں کر لے، اے عبادات رکھیاں نے اللہ نے دنیا دیاں لذیذ چیزاں نو دی لذت نو کم کرنے واسطے، تاکہ انسان دنیا دے دھوکھے اندر آ کے اپنی جنت کھوٹی نہ کر لوے۔ پھر اللہ ذوالجلال نے گناہاں تو بچن واسطے دنیا دی زندگی دا جڑا دھوکھا ہے اے دے مقابلے تے اپنی جنت دے نقشے بیان کیتے نے، کیتے ایسا نہ ہوئے کہ دنیا دے مشروبات دی خاطر جنت دے مشروبات نو نہ ٹھکرا دئی، آ دنیا دیاں کوٹھیاں تے دنیا دے بنگلے تے دنیا دے بینک بیلنس دی وجہ تو کیتے اپنی جنت نو ٹھڈے نہ مار، اپنی جنت نو جڑا دور نہ کر۔ اللہ نے جنت دے نقشے کھچے نے، جڑا بندہ ہمیشہ اپنی جنت نو اپنیاں اکھاں دے سامنے رکھ دے، پھر وہ بندہ گناہ نہیں کر سکدا، او دی کیفیت ہی ہوندی ہے یار کوئی گل نہیں آج دکھ نے، کوئی گل نہیں آج پریشانیاں نے، کوئی گل نہیں آج بیماریاں نے، اگے جنت ہے، اگے جنت ہے، بس اینا چاواں دے اندر او گناہ نہیں کردا، جنت حاصل کرم تے محنتاں کردا۔ اللہ دے قرآن نے جنت دے نقشے بیان کیتے نے، جنت دے نقشے بیان کر کے او دیاں رہائشاں تے کوٹھیاں تے اونا دیاں آسائشاں تے آرام بیان کیتے نے، تاکہ دنیا دی زندگی توانو کسے دھوکے اندر مبتلا نہ کرے۔ قرآن فرمایا فی جنات النعیم ثلۃ من الاولین وقلیل من الآخرین علی سرر موضونہ متکئین علیہا متقابلین یطوف علیہم ولدان مخلدون بأکواب وأباریک وکأس من معین لا یصدعون عنہا ولا ینزفون وفاکہۃ مما یتخیرون ولحم طیر مما یشتہون وحور عین کامثال اللؤلؤ المکنون جزاء بما کانوا یعملون۔
اللہ نے جنت دے نقشے کھچے نے تاکہ دنیا دیاں لذتاں تانوں گناہاں اندر مبتلا کر کے جنت تو کتے محروم نہ ہو جاؤ۔ اے ساریاں آیتاں دا ترجمہ نا صاحب دل نے کمال درجے اندر بیان کر دیتا ہے۔ فرماندے نے وچ جنتاں دے عجبی نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، وادو نعمتاں اوتھے لہراں بہراں ہونیاں، خالص دودھ شہد دیاں نہراں ہونیاں، موجاں لیندے اوتھے رب دے پیارے ہونگے، وچ جنتاں دے عجبی نظارے ہونگے، آمو سامنے او بیٹھے کر دے کلام ہونگے، ایک دوسرے نو آخ دے سلام ہونگے، ہر پاسے خوشبو دے مہکارے ہونگے، وچ جنتاں دے عجبی نظارے ہونگے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہونگے، اوتھے حسد کی نائی اناد ہوئے گا، اوتے حسد کی نائی اناد ہوئے گا، بس سلامائی سلامہ دے بلارے ہونگے، وچ جنتاں دے موسم نرالے ہونگے، جدے وچ سبز ریشمی گلیچے ہونگے، رنگا رنگ باغ تے بغیچے ہونگے، وچ جنتاں دے عجبی نظارے ہونگے۔ فرمایا فلا تغرنکم الحیات الدنیا، دنیا دی زندگی دھوکے اندر مبتلا کے تواڈی جنت کھوٹی نہ کر دے وے، اے گناہ تو بچن دی تدبیر ہے۔ پھر تیسرا دنیا دی زندگی دا دھوکا اے وے کہ جنوں دنیا تے اللہ نے مال دیتا ہے، جنوں دنیا تے اللہ نے نعمتاں دتیاں نے، او سمجھدا ہے دنیا تے رب نے مینوں دیتا ہے تے آخرت اندر بھی دے گا، اے بھی دنیا دا بہت بڑا دھوکا ہے۔ اور کافر ہی دھوکے اندر آ گئے، انہاں کہا لو جے آ کلمہ ہی پڑھنا سی یا سارا کچھ ہی کرنا سی، انہاں نو دو ڈنگ دی روٹی نہیں لبدی، جے انہاں تے ہی اللہ راضی ہوندا، انہاں نو باغ نہ دیندا، انہاں نو کارخانے نہ دیندا، انہاں نو مال و دولت نہ عطا کردا، ساڈے تے اللہ راضی ہے۔ ویکھو سانو اللہ نے کنیاں فراوانیاں دتیاں نے، اور باقاعدہ اپنا فخر نہ بیان کر دے۔ قرآن فرمایا ذرنی ومن خلقت وحیدا وجعلت له وبنین شہودا وجعلت له مالا ممدودا ومہدت له تمہیدا۔ فرمایا ہے ولید بن مغیرہ آندا ہے مینوں مار رب نے دیتا ہے، مینوں بیٹے رب نے دیتے نے، مینوں انیاں فراوانیاں دتیاں نے، جے میں مر گیا تے دوبارہ زندگی بھی ہوئی تواڈے کہن دے مطابق تے جویں ایتھے لبا ہے مینوں اوتھے دے نالوں زیادہ لبے گا۔ فرمایا کافر سمجھدا ہے کہ دنیا چ جنوں مال مل جائے او دے تے اللہ راضی ہے، حالانکہ ایسی کیفیت نہیں۔ فرمایا لا یغرنک تقلب الذین کفروا فی البلاد متاع قلیل ثم مأواہم جہنم وبئس المہاد۔ فرمایا کافران دی ریل پیل جیڑی ہے، اونا دیاں رنگ رنگینیاں جیڑیاں نے، اونا دے مال و دولت جیڑے نے، توانو کسے دھوکے اندر مبتلا نہ کر دین۔ متاع قلیل، اے دنیا دا تھوڑا جہا سامان جے، اے دنیا دا یوز ٹیشو جے جیڑے او فائدہ اٹھا رہے نے۔ ثم مأواہم جہنم، ادھروں دنیا دی زندگی ختم ہوئے گی، ادھروں رب جہنم دا ایندھن بنا دے گا۔ لہٰذا اس دھوکے اندر نہیں ہونا، اے اللہ دی مہلت، اے اللہ دی ٹھل ہے، جے اللہ نے مال دیتا ہے کتے اس دھوکے اندر نہ آ جائیں کہ اللہ میرے تے راضی ہے تے دنیا دیاں نعمتاں مل رہیاں نے، قیامت دے معاملات دے تو برعکس نے، انہوں ہی نعمتاں ملن گیاں جڑا دنیا تے نیکیاں والی زندگی بسر کردا ہے۔
اے تیسرا طریقہ ہے، فرمایا گناہاں تو بچنا چاہتے ہو تے دنیا دی زندگی تانوں کسے دھوکے اندر مبتلا نہ کرے۔ چوتھا اور آخری طریقہ فرمایا وَلَا يَغُرَّنَّكُمْ بِاللَّهِ الْغَرُورُ، تے رب دے بارے تہاڈا شیطان دشمن جیڑا ہے وہ تانوں کسے دھوکے اندر مبتلا نہ کر دے۔ انسان ادوں ہی گناہ کردا ہے جدوں شیطان دھوکا دیندا ہے، تے شیطان دا سب تو بڑا دھوکا تے خطرناک دھوکا کہ شیطان وسوسے پا کے لوگاں نو اللہ دے وجود دے انکار تے لگاندا ہے، رب دے وجود دا انکاری ہے۔ اے شیطان دا سب تو بڑا دھوکا ہے۔ جیڑا ہن شیطان دے اس دھوکے اندر آ جائے، اللہ دے وجود دا ہی منکر بن جائے، دہریہ ازم اختیار کر لے، انہوں پھر کوئی گناہ کرن لگیاں چیزک نہیں ہوندی، وہ دنیا دا ہر گناہ بھی کردا تے ہر جرم بھی کردا ہے۔ فرمایا شیطان تو انہوں رب دے بارے دھوکے اندر نہ پائے۔ شیطان دا دوسرا دھوکا اے جے رب دے وجود دا انکاری نہیں بنیا تے دوسرا وارے کردا ہے کہ ٹھیک ہے اللہ قدرتاں والے نے، مشکل کشا نے، حاجت روا نے، لیکن کلے اللہ یہ سارا نظام نہیں چلا سکدے، او دے کوئی شریک بھی ہے نے، او غیر اللہ دی پوجا تے لگاندا ہے، شرک تے لگاندا ہے۔ جیڑا بندہ شرک تے لگ جائے او دے اندر بھی کائنات دا ہر جرم آ جاندا ہے۔ فرمایا گناہاں تو بچنا چاہندے ہو تے شیطان دے اس دھوکے اندر آ کے عقیدہ توحید نہ چھڈیا جائے۔ شیطان دا تیسرا بڑا دھوکا اے کہ جڑا اس دھوکے تو بچ جاندا ہے، تیسرا دھوکا دے کے گناہ کرواندا ہے، وہ کوئی گل نہیں، اللہ بڑا غفور رحیم ہے، اللہ بڑا بخشن ہار ہے، اللہ بڑیاں رحمتاں کرنا والا ہے، جو مرضی کردا پھر۔ اے شیطان دا سب تو بڑا دھوکا ہے، کوئی شک نہیں ہے دے اندر اللہ غفور رحیم ہے، کوئی شک نہیں ہے دے اندر اللہ بہت زیادہ گناہ معاف کرنے والے، بہت زیادہ رحم کرنے والے نے، لیکن ادا اے مطلب کہ جو مرضی کردا رہے تے اللہ غفور رحیم ہے۔ شیطان دا دھوکا ہے۔ رب نے اپنے غفور رحیم ہون دا معنی قرآن اندر بیان کیتا ہے کہ میرے غفور رحیم ہون دا مطلب ہے انی لغفار لمن تاب و آمن و عمل صالحا ثم اہتدی۔ فرمایا دنیا والیو میں بہت زیادہ بخشن والا ہاں، لیکن کی سارے انو جو مرضی کردا رہے نہیں، او دے واسطے بخشن والا لمن تاب، جیڑا اپنے گناہاں دیاں معافیاں مانگ لیندا ہے، جیڑا اللہ ور رجوع کر لیندا ہے، اپنے گناہاں دی زندگی تو چھڈ کے نیکیاں والی زندگی تے آ جاندا ہے، وآمنا ایمان لے آوندا ہے، وعمل صالحا تے نیک کمال کردا ہے، صالح اعمال کردا ہے، ثم اہتدی پھر ہدایت والی زندگی بسر کردا ہے۔ کتے اللہ فرماندے نے من یعمل سوءا او یظلم نفسہ ثم یستغفر اللہ یجد اللہ غفور الرحیم، جیڑا گناہ کردا ہے یا اپنے آپ تے زیادتی کر لیندا ہے، پھر ثم یستغفر اللہ پھر بخشش منگدا ہے، معافیاں منگدا ہے، شرمسار ہو جاندا ہے، اللہ اگے گر گڑاندا ہے، اللہ اگے ہاڑے پاندا ہے۔ فرمایا یجد اللہ غفور الرحیم، اے اللہ نو بہت زیادہ بخشن والا تے بڑا زیادہ رحم کرنے والا پائے گا۔ اللہ غفور رحیم ہے، لیکن او دے واسطے جو اصلاح کر لوے، اپنی زندگی تبدیل کر لوے، لیکن ادا اے مطلب سمجھنا کہ جو مرضی کردا رہو تے اللہ بڑا غفور رحیم ہے۔ شیطان دا دھوکا ہے، جدو اس شیطان دے دھوکے اندر آوندا ہے پھر انسان ہر گناہ کرن لگیاں دریغ نہیں کردا، او دی طبیعت تے کوئی بے چینی اور بے قراری نہیں ہوندی۔ تو اللہ ذوالجلال دے قرآن نے یہ 4 طریقے بیان کیتے نے، اگر چاہندے ہو گناہاں والی زندگی اور گناہاں والی گندگی تو نکل کے نیکیاں والے رستے اور دین وادی خوشبو والے رستے تے چل جائیے۔ اے 4 طریقے اختیار کرنا تو آڈا کام ہے، گناہاں تو بچانا عرش والے رب دا کام ہے۔ اللہ دا ڈر اختیار کرو، اس دن تو ڈر جاؤ جس دن کوئی کسے دے کام نہیں آئے گا، اور اسی طرح دنیا دی زندگی دے نہ دھوکے اندر نہیں ہونا اور شیطان دے دھوکے اندر نہیں ہونا۔ جیڑا بندہ انہاں 4 طریقیاں نو اختیار کردا ہے او پھر نیک اعمال کردا ہے، صالح اعمال کردا ہے،
گناہاں والی زندگی تو بچدا ہے۔ جدو ایسے انسان تے موت آندی ہے، یا ایتھا النفس المطمئنہ دیاں خوشخبریاں ملدیاں نے، ادھروں دنیا دی اکھ بند ہوندی ہے، ادھروں اللہ جنت دا مہمان بنا دیندے نے۔ اللہ صحیح معنی اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات